نبی کریم نے صحابی دا بازو پکڑیا ہے، اور صحابی دا بازو پکڑ کے اعلان کیتا ہے، فرمایا صحابہ جنہیں جنتی ویخنا ہے اور مالک بن سینان ویخ لوے۔ صحابہ عرض کی دی کملی والے اینا کیڑا یا سامل کیتا ہے جدی وجہ تو جنتی بشارت پہ دیں دے۔ کملی والے آقا نے فرمایا صحابہ اے میرے خون دا پیالہ پی کے آگے آئی، اے دیاں رگا چا میں محمد خون اے تا جنتی ملادی محفل جی آکے بین والے ہوں میں نو سچی دسی آجے جے صحابی دیاں رگا نبی پاک دا خون ہوئے او صحابی دے جنتی ہے فرمند نہ پوے گا نبی کریم دیاں رگاں دے وچ جس والدین دا خون ہے او والدین بھی جنتی۔ تو یا اللہ تیرا جانگا کچھ نہیں جڑا ہور اچھا بولے اپنے مرشد نال مدینے چلا جاوے۔ تو یا اللہ جڑا ہور ہاتھ چوکے بولے پوری فیملی دے نال عمرہ کرنا چلا جاوے۔ تو یا اللہ تیرا جانگا کچھ نہیں جڑا ہور اچھا بولے اج رات نو اکھ لگے قرآن والے آقا دی زیارت نصیب ہو جائے۔ سنی گا قرآن اللہ کریم نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم اللہ کریم نے ارشاد فرمایا یا ایوہ الناس قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا۔ اللہ نے فرمایا تحقیق میرے بلو ایک دلیل آگئی عرض کسی یا اللہ دعویٰ پہلے ہوندائی دلیل بعد سی ہوندی تو سا فرمایا دلیل آگئی اللہ فرمایا میرا دعویٰ بھی موجود ہے یا اللہ کی دعویٰ موجود ہے۔ اللہ نے رشاد فرمایا میرا دعویٰ ہے لا الہ الا اللہ، میرا تو علاوہ کوئی عبادت لائق کوئی نہیں، میرا دعویٰ ہے لیسا کمثلہ شیء، میرے برگا دوسرا کوئی نہیں یا اللہ یہ تیرے برگا دوسرا کوئی نہیں، اسا تینو ویکھیا کوئی نہیں، کدے سامنے آنا تینو ویکھ دسیے تیرے برگا کوئی نہیں۔ اللہ نے فرمایا لا تدرکہ الابصار، فرمایا دنیا دی اکھ مینوں نہیں ویکھ سکدی یا اللہ پھر کی میں پتہ چلے گا تیرے برگا کوئی نہیں۔ اللہ نے فرمایا دنیا والیوں پھر کاری انج لینے ایک انج دی صورت بنا کے بیج دینا دیکھیو نو جایا دے منی میں نو جایا۔ اللہ نے فرمایا بیکھیو نو جایا دے منی میں نو جایا دے۔ اللہ فرمایا کملی والے پھر کری جلنے اکھاں تے نو دے دینا بچ ویخنا اپنا رکھ دینا سونے زبان تے نو دے دینا بچ بولی اپنی رکھ دینا سونے کان تے نو دے دینا بچ سماعت اپنی رکھ دینا سونے ہاتھ تے نو دے دینا بچ پکڑ اپنی رکھ دینا سونے قدم تینو دے دینا بچ ٹرنا اپنا رکھ دینا کملی والیا کان تینو دے دینا سونے سننا اپنا رکھ دینا۔ اللہ فرمایا کملی والیا مقدی مکاؤ دے صورت تینو دے دینا بچ جلوہ اپنا رکھ دینا۔ اللہ فرمایا ان بولو سبحان اللہ اور اچھا بولو سبحان اللہ۔ اللہ فرمایا کملی والے صورت تینوں دے دینا بچ جلوہ اپنا رکھ دینا ماں تو جنہ تینوں ویکھے انہاں ویکھ کے مدنہ پہ گیا واہ کملی والیا جدہ محبوب ایڈا سونا ہے اور رب کیڈا کو سونا ہی ہوئے گا اور رب کیڈا کو سونا ہی ہوئے گا جدہ ماہی ایڈا سونا بن کے آگیا۔ عاشق نے قلم اٹھائی بڑا مٹھا رنگ پیش کیتا میں شعر پڑھاں گا یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء ایچھے ہاتھ راکے نا سندہ ٹڑ لا کے آخنا تیری کیا بات ہے ہاتھ چوکے کہنا کملی والیا تیری
سجے کھبے بے کو جڑا ہاتھ نہیں چکدا نال دا سہارا کراوے تے او دا ہاتھ کھڑا کر کے اونوں آکھو تیرا دل نہیں کردا کہندے کملی والیا تیری کملی والیا تیری اسے واسطے کہندے یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری سرور انبیاء تیری سرور انبیاء تیری سرور انبیاء تیری کیا بات ہے رحمت دو جہاں ایک تیری ذات ہے اے حبیب خدا تیری اے حبیب خدا تیری میں دیکھ رہا کچھ دوست نہیں ہاتھ چکرے انہاں واسطے گل جنہ ہاتھ چکے انہاں واسطے تو خوشی والی گل جنہ نہیں چکے انہاں واسطے لمحہ فکریت گل کر کے نا دنیا دی مثال دے کے سمجھا کے پھر شہر والا چلنا دنیا دی مثال دینا ماں بندہ کام تو آئے نہ تھکیا بڑی پکھ لگی ہوئے شام دا وقت ہوئے تو بندہ آ کے کر ماں پین بیٹی جڑی بھی روٹی بنا دی انہوں کبھی روٹی لے کے آ اور روٹی لے کے آوے بندہ سامنے روٹی پائی ہوئے سادن پہ آوے کام تو تھکے آوے پہلا لکمہ لگاوے نا تو سادن کمال دا بڑھے آوے تو بندہ پہلا لکمہ لگا کے اندر آج تے مزہ ہی آگیا کمال دا سادن بڑھے ہے تو عورت کول کھلو کے خوش ہو جان دیئے بندہ پوچھ دائے تعریف کھانے دی اور ہی خوش ہو پئی نہیں ہے تو عورت بول کے آخری تعریف پاویں کھانے دی بنا کے دے میں لے کے آئی ہے نا تو آج تسی ہاتھ چوک کے آنکھوں کے کملی والے آ تیری کیا بات ہے سرور انبیاء تیری کیا بات ہے تو عرشاں تے رب راضی ہو جاوے گا اسی عرض کران کے ربا سونیا تعریف کملی والے دی راضی تسی پے ہوندے ہو تو اللہ فرمان گے تعریف پاویں کملی والے دی بنا کے تے میں بھیجی آئی نا انہوں جنہوں اس گال سے خوشی ہے نا کہ رب راضی ہو جاوے گا یہ جو ہاتھ چوکے آخنا یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری سرور انبیاء تیری سرور انبیاء تیری تھے آدم علیہ السلام دی بھی بڑی شان ہے ایمیں تھے نوح علیہ السلام دی بھی بڑی شان ہے ابراہیم دی بھی بڑی شان ہے اسماعیل دی بھی بڑی شان ہے حضرت اسحاق دی بھی بڑی شان ہے حضرت یعقوب دی بھی بڑی شان ہے حضرت یوسف علیہ السلام دی بھی بڑی شان ہے ایمیں داؤد علیہ السلام دی بھی بڑی شان ہے سلیمان علیہ السلام دی بھی بڑی شان ہے زکریا علیہ السلام دی بھی بڑی شان ہے شعیب علیہ السلام دی بھی بڑی شان موسیٰ علیہ السلام دی بھی بڑی شان ہے عیسیٰ علیہ السلام دی بھی بڑی شان ہے لیکن جن بھی نبی آندے گئے نے سارے ہی کندے رہنے سرور انبیاء تیری سرور انبیاء تیری سرور انبیاء تیری رحمت دو جہاں ایک تیری ذات ہے اے حبیب خدا تیری اے حبیب خدا تیری کیا بات ہے آج میرا دل کر دے بھائی جان نے محفل سجائی ہے اور انہوں نے ماشاءاللہ اپنے گھر دی خوشی دے بیچ اس سرکار دے ذکر دے اہتمام کیتا ہے اور جتھے کار بنیا ہوئے تے ابتدا سرکار دے ذکر تو ہوئے تے پھر رحمتاں آپ نزول ہو جاتا اللہ تعالیٰ انہوں دے گھر دے اندر اپنی خاص رحمتاں نزول فرمائے حضرات گرامی توجہ فرمایا جے آج میرا دل کردا ہے کہ میں اس موضوع دا انتخاب کراں سند لوکی آگے کہنے نے کلامہ صاحب ماں دی شان پڑھو ماں دی شان آگے پڑھو پوچھا جاوے کیوں آخ دنے ماں دی شان پڑھو گے سینے بڑی ٹھنڈ پوے گی دل نو سکون ملے گا آج میرا دل کردا کسی دنیا دار دی ماں دا شان پڑھی جاوے انہوں بڑا سکون ملتا ہے آج نبیان دے امام دی ماں دی شان پڑھی جاوے آج ایتھے بہ گئے کملی والے آقا دی ماں دی شان پڑھا گے کملی والے آقا گھومبتے خضرہ جو ساڑھے ہوتے راضی ہو جائیں گے آج لوگ قبلہ سرکار دے والدین دے امام دے بارے شک کر دینے گلہ کر دینے میں فرقہ باریت دے گل نہیں کرنی
میں اپنے عقیدے کی گل کرن لگا اج گل میں سناواں گا انصاف تساں کرنا ہے انہاں دے والدین نبی کریم صلی اللہ علیہ وسلم دے والدین دے ایمان دے بارے شک کردے نے حضرات گرامی اج بندہ ٹریا جاوے نا تے راستے دے وچ کوئی سیدزادہ مل جاوے تے لوگ سیدزادے نو ادب کردے نے او دے ہاتھ چومدے نے قدم چومدے نے احترام کردے نے کیونکہ اے سیدزادے نے کیوں انہاں دیاں رگاں دے وچ نبی کریم دا خون ہے اسی اس خون دا عادت احترام کرنے ہاں تارک بھائی پوری توجہ نال پورے مجمع در توجہ رکھیا دے میں گل آسان کر کے سمجھا کے لے کے جانی ہے ایک دن تیرے میرے کملی والے آقا نے نعمت البخاری بخاری شریف دے شرح نعمت الباری جلد نمبر اول دے اندر واقعہ ملتا ہے میرے کملی والے آقا نے ایک جنگ دے اندر دوسری روایت دے اندر ایک ہجامہ کروایا خون مبارک نکلیا تے پیالہ دے اندر خون میرے کملی والے آقا نے خون نکلو آگے تے صحابی نے فرمایا صحابی ادھر آئے نا صحابی نبی کریم دی بارگاہ دے وچ حاضر ہویا جی یا رسول اللہ کملی والے آقا نے فرمایا اے میرے خون دا پیالہ لے کے جاؤ تے جگ تے کتے اونچی جگہ تے گرا کے آؤ صحابی نے سرکار دے خون والا پیالہ پکڑیا تے ٹڑتے جا رہے تے سوچ دینے جگ چ کیڑی ایسی جگہ جتھے سرکار دا خون رکھیا جاوے کیڑی ایسی جگہ جتھے سرکار دا خون رکھیا جاوے تے کوئی جگہ نہ لبی عشق بول کے آخر نے عشق دیا مفتیا تو ہی فتوہ دے دے تو ہی دس دے سرکار دے خون والا پیالہ اور شانہ والا خون کتھے رکھیا جاوے تے عشق بول کے آخر جے میرے کو فتوہ لینا ہی نا تے چپ کر کے سرکار دے خون آپا ہی پی جا سرکار دا خون آپا ہی پی جا جدو اس عشق دا پل حضرت بابا بلے شاہ صاحب گئے بڑا مٹھا رنگ پیش کیتا چلیے قصور دے تاجدار کو جو بولو سبحان اللہ بابا بلے شاہ صاحب کلم اٹھائی تھا فرمان دینے عشق کردہ صدا اپنی مرضی دیکھا میں راوے خدا نا راوے خدا جتھے جاوے جتھے جاوے جتھے جاوے چکا دے عاشق دا سر نائے کعبہ تے نا کربلا وے خدا جتھے جاوے چکا دے عاشق دا سر نائے کعبہ تے نا کربلا وے خدا جتھے چاہوے جھکا دے وے عاشق دا سر نائے کعبہ تے نا کربلا وے خدا اللہ نے قرآن سے فرمایا انما حرم علیکم المیتۃ واللحم ولحم الخنزیر میں خون حرام کیتا اتھے صحابی خون پی گیا ہے عاشق بول کے آنکھ جدے سگا لوا لگیا عشق میں سوکھا نیوں سجنا نبائیدہ عشق میں سوکھا نیوں سجنا نبائیدہ کدے کدے دید لئی سولی چڑھ جائیدہ کدے کدے دید لئی سولی چڑھ جائیدہ عشق بڑا اوکھا ہے کیونکہ عشق میں سوکھا نہیں ہو کیوں نہیں سوکھا کیونکہ عشق آپ بھی اولائے دے کم بھی اولے عشق آپ بھی اولائے دے کم بھی اولے کچھ چھٹ دانی ہوگا جتے پیجاوے پلے اے میں گل دے پاس ٹر جانی آؤ واپس چلیے صحابی نے نا سرکار دے خون والا پیالہ پیتا تے ٹورے ٹورے نبی کریم دی بارگاہ سے اپنے عقیدت ترجمانی کر لگا ماں ادھو صحابی سرکار دی بارگاہ چاہ حاضر ہویا نا تو سرکار دی بارگاہ چاہے تو سرکار بیکھے مسکرائی جا رہے جدو سرکار مسکرائے نا تو صحابی نے عرض کی تھی سونیا آج کی ہویا کیوں پہ مسکران دے ہو سرکار فرمایا صحابی جو تم کر کے آیا ہے تینوں کی لگ دا منوں نہیں پتا کی کر کے آیا ہے
मैंने पता तो मेरे खून वाला प्याला पी गया है, मेरे खून का प्याला पी गया है। मेरे नबी ने फरमाया इधर आ, हुण तू खून का प्याला तू पीता है, इनाम तेनू मैं अता करा, ये शान मैं अता करा। लो भाई ये अंदर ही मैं दस लगा नबी करीम दे वालिदैन दी शान। तवज्जो मेरे वाल रखे आजे। नबी करीम ने सहाबी दा बाजू पकड़िया है, और सहाबी दा बाजू पकड़ के ऐलान कीता है, फरमाया सहाबा जिन्हें जनती वेखना है और मालिक बिन सिनान वेख लवे। सहाबा अर्ज की कमली वाले इन्हें केड़ा ऐसा अमल कीता है जिदी वजह तो जन्नत की बशारत पे देंदे हो। कमली वाले आका ने फरमाया सहाबा ए मेरे खून दा प्याला पी के आ गया है, एदियां रगां च मैं मुहम्मद दा खून ए तां जनती है। मिलाद दी महफिल च आके बैठण वाले हो मैनू सच्ची दसिया जे जे सहाबी दियां रगां च नबी पाक दा खून होवे ओ सहाबी ते जनती है, फरमान ना पवेगा नबी करीम दियां रगां दे विच जिस वालदैन दा खून है ओ वालदैन भी जनती। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम एक बारी बोलो सुभान अल्लाह। और जे सहाबी दियां रगां दे विच नबी करीम दा खून होवे ते सरकार फरमान ए जनती है, ते सरकार दा खून उन्हें पीता ते जोड़ा ओ खून सरकार दियां रगां दे विच ओ फिर जिस वालदैन दा खून है वालदैन भी फिर जनती ने, ओ वालदैन भी जनती ने। आसान करा बुजुर्ग लोग बैठे हुए इन्हां नूं पुछो पुराने वक्तां दे विच ना माइयां एक चाटी लैके ना ते सुबह फजर दे वक्त चाटी नूं पकड़ के चंगा धोंदियां, बार बार मलदियां, कलमे पढ़दियां, कदे कुछ करदियां। ते कोलों गुजरन वाला पूछे ना मां जी ये बार बार बर्तन क्यों धोंदे हो, क्यों बार बार कलमे पढ़ते हो? ते माई बोल के आखदी पुत्रा ये बर्तन दे विच मैं पाना दुध ते दुध रब दा नूर है, दुध रब दा नूर है ते इहदे विच रब दा नूर पाना तां पे धोनी आ। मैनू सच्ची दसो पिंड दी माई नूं पता है कि जिहड़ा दुध नूर है उहनूं पाक जगह ते रखीदा है। अल्लाह फरमाया मैं नूर बना के भेजिया है, उस माई नूं पता नूर कित्थे रखीदा, रब नूं नहीं पता किहड़ी मां दे शिके विच नूर पिया रखना वा, किस मां दे शिके विच पिया नूर रखना वा। इसे वास्ते अशक बोल के आखदा है तैबा जई छा कोई नहीं, तैबा जई छा कोई नहीं, मेरे आका मां वर्गी सारे जग विच मां कोई नहीं। मेरे आका दी मां वर्गी सारे जग विच मां कोई नहीं। अदरा जी जो मेरे कमली वाले आका दी मां दा बचपन है ना आ फरमानियां साढ़े बचपन दे अंदर एक औरत आंदी है जिदा नाम सौदा बिनत ज़हरा है, एक नाम है सौदा बिनत ज़मा, दोनों नाम मैं पढ़े। वो औरत आंदी है इंज दी काहिना औरत इंज दा रब ने इल्म अता कीता कि लोकां दी हाथां दी लकीरां वेख के तकदीरां दस दिंदी है। अम्मा आमना फरमाती है वो औरत आंदी है तो साढ़े इलाके च रौले पै जाते हैं। ये जो औरत खुद पैदा हुई सी ना सिरे ते हलबिया दे अंदर आंदा है इस औरत का सारा रंग काला अखां नीलियां सन। उस वक्त दे वजह तारक साहब ये औरत पैदा हुई जो लोग बेटियां जिंदा दफन कर देंगे सन। इहदे बाप नूं खबर मिली कि तेरे वाल बेटी पैदा हुई और रंग भी काला ते अखां नीलियां ने। उन्हें कहा खबरदार मैनू कोई बेटी बखाओ ना, जाओ इन्हूं जिंदा दफन करके आओ। नौकर बेटे बच्चे को लैके गया, जाके जिंदा दफन करने लगा, साइड ते रखा तो मिट्टी पुटनी शुरू की थी। आवाज आई इनू ना मारी। उन्हें बाहर निकल के देखा आवाज किधरों आ रही है, आवाज देने वाला नजर ही नहीं आया। उन्हें अपना वहम समझ के ना फिर मिट्टी पुटनी शुरू की थी। दूसरी बारी मिट्टी पुटनी शुरू की थी तो फिर आवाज आई इनू ना मारी। उन्हें फिर बाहर निकल के देखा आवाज देने वाला नजर ही नहीं आ रहा। तीसरी बारी मिट्टी पुटनी शुरू की थी कि आवाज आई इनू ना मारी, रख जा जे तुहाडे कोल नहीं पलदी ते आपे ही असीं पाल लवांगे। उन्हें बच्ची की शान वेखी ना तो वेख के आखदा बच्ची कोई आम बच्ची नहीं, ये तो बड़ा ही मुकाम है, इन्हू मैं जिंदा दफन कर दे घर लै जाना। नौकर बच्ची नूं घर लैके गया, उन्होंने पालिया जवान किया। बच्ची जवान होकर बड़ी बड़ी आलमा ते बहुत बड़ी फाजला बहुत बड़ी काहिना औरत बनी। रब ने इंज दा इल्म अता किया कि
کہ لوگوں دے ہاتھاں دیاں لکیراں ویکھ کے تقدیراں دس دیئے اما آمنہ فرماندیاں میرا بچپن عورت ہی آ گئی ہے جڑے ویلے عورت ہی آ گئی ہے اچانک رولا پہ گیا سارے لوگ اکٹھے ہو کے آ گئی ندی ٹری ٹری آ گئی جڑے ویلے میں آ گئی میری سہیلیاں نے اپنا ہاتھ بھی کھایا ہے میری باری آ گئی سہیلیاں بول کے آخدیاں نے آمینہ تم ہی اپنا ہاتھ وکھا لے جڑے ویلے میں اپنا ہاتھ وکھانی میرا ہاتھ پکڑ کے عورت نے رولا پا دیتا ہے تو رولا پا کے آخ دیئے اے لوگ بچی کون ہے لوگا بول کے آکھے اے وہاں بھی 90 مناب دی بیٹی ہے تو لوگا بول کے آکھے کی ہویا آئی تو بول کے آخ دیئے ہادی النذیرہ او تولیت النذیرہ بول کے آخ دیئے میرا علم آخ دائیں اے جدو بچی جوان ہوئے گی یا آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے جدو بچی جوان ہوئے گی یا آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے گی اور بچپن دے بچی بشارتہ ملنیاں شروع ہو گئی ہیں اما آمنہ بھی جوان نبی کریم دے بابا جان حضرت عبداللہ بھی جوان ان دونوں دی شادی ہو گئی وہ بھی وقت آگے حضرت عبداللہ دا وصال ہو گیا سیدہ آمنہ بھی روندیاں نے حضرت عبدالمطلب بھی روندے نے جدہ جوان پتر دنیا تو پر جاوے پچھو سباب دل تکی بھیج دیئے جس عورت دی شادی نو چاند ماں گدرے ہون او دا سباب اچھر دائے اس عورت تکی بھیج دیئے او عورت ہی جان دیئے او باپ ہی جان دائے حضرات گرامی تو میں روندے نے ایک دن عبدالمطلب پارک صاحب کعبے تے پڑھتے پکڑ کر رو کے دعا کیتی ربا سونیا آمنہ بھی عبداللہ نو یاد کر کے رو دیئے تے میں بھی اپنے پتر نو یاد کر کے رونا ماں ربا سونیا سانو دوما نو انج دا پتر عطا فرما جڑا ساڑھے دوما دا دل دا چین ہوئے ہے بچو آباد آئی عبدالمطلب پریشان نہ ہو اسی انج دا پتر عطا کرانگے جڑا تواڑے دوما دا دل دا چین نہیں ہوئے گا دو جہانہ دا چین بن کے آوے گا دو جہانہ دا چین بن کے آگے گا اما آمنہ فرما دیا نے ان جڑے پاسے جامع مبارکاں جڑے پاسے جامع خوشخبریاں جڑے پاسے جامع منو مبارکہ مل دیا نے منو سلامیاں مل دیا نے اما آمنہ فرما دیا نے منو درخت بھی سلامیاں دین شجر بھی سلامیاں دین میں جڑے پاسے جامع منو مبارکہ نبی آکے مبارکہ دین اما آمنہ فرما دیا میں ایک لمبے جے قد دا باپا یا گیا ایک لمبے جے قد دا باپا یا گیا آکے میرا سرتے ہاتھ رکھ دائیں ہاتھ رکھ کے آخ دیا آمینہ یہ دن مبارک ہوئے میں پوچھیا بابا جی تسی کون ہو بابا جی بول کے آخ دنے آمینہ میں نسل انسانیت دا بابا میرا نا آدم علیہ السلام دن مبارک دین آیا ہوں کسے عام بچے دی ماں نہیں بن والی رب دے حبیب دی ماں بن والی رب دے حبیب دی ماں بن والی ہیں اما آمنہ فرمان دیا ہر پاسے مبارکاں ہر پاسے بشارتاں ہر پاسے خوشخبریاں مل دیا نے جوڑے پاسے جامع نبی بھی مبارکاں آکے راتن ہوں دیں نے وقت تو گزردہ رہا اما آمنہ فرمان دیا نے بچے دی بلاد دا وقت قریب آ گیا تو میں کمرے دے اندر اکیلی بیٹھیاں تو رب دی بارگاہ جی التجا کرنی ربا سونیا دنیا دی عام عورت بھی ہوئے نا تو بچے دی بلاد دا وقت عورت دے کول عورت دا ہونا ضروری ہوتا ہے میرے کول تے عورت ہی کوئی نہیں ربا سونے تیرے محبوب دی ماں پڑھن والیاں اما آمنہ فرما دیا جو انہی گل سوچ لیاں جڑے ویلے انہی گل سوچ لیاں چاری عورتاں آ جاندیاں میں پوچھنیاں نہیں آن والی ہوں تسی کون ہو کتھوں آئیاں جے تھوڑا نام کی ہے عورتاں بول کے آخ دیاں نے آمینہ اسی جنہ دے بچوں آئیاں میں پوچھیا تھوڑا نام کی ہے عورتاں بول کے آخ دیاں نے آمینہ میرا نام ہوائے دوسری بول کے آخ دیئے میرا نام حجرائے تیسری بول کے آخ دیئے میرا نام آسیائے چوتھی بول کے آخ دیئے میں عیسیٰ دی ماں مریم میں پوچھیا دی کیڑے کم آئیاں عورتاں بول کے آخ دیاں نے آمینہ مقدرہ تے ناد کرنیاں محمدیاں دائیاں بڑھ کے آئیاں
مقدرہ تے ناز کرنیاں محمدیاں دائیاں بڑھ کے آئیاں ہر پاس رولے پہ گئے ہر پاس سرکار دی آمد چرچی ہو گئے سرکار نارے اس باسی عشق بول کے آخدائی فلک کے نظاروں زمین کی بہاروں فلک کے نظاروں زمین کی بہاروں سبھی دے مناؤ حضور آ گئے ہیں انج ہاتھ چوکے نا سرکار دی آمد سندہ ٹڑلا کہنا حضور آ گئے ہیں کی آخنا ہے ہاتھ نہیں چکے سارے ہاتھ چکو سارے ہاتھ چکے بولو حضور آ گئے ہیں حضور آ میں دعا کرنا یا اللہ جڑا سندہ ٹڑلا کے آکھے حضور آ گئے ہیں آج رات نو اکھ لگے سرکار دی خواب تشریف لگے آ جان تے صبح اٹھ کے لوکاں نو آکھے راتی حضور آ گئے ہیں حضور آ گئے ہیں حضور آ گئے ہیں بولو بولو حضور آ گئے ہیں حضور آ گئے ہیں سرور آ گئے ہیں لو بھئی جملہ بدل لگا توجہ دنال گال دے سمجھ آبے تے مدہ آبے تے ہاتھ چوکے سے مدہ ٹڑ لا کے بولا جے سبحان اللہ اما آمنہ فرمان دیا خارجہ منی نور میرے بدن چو نور خارج ہے تو میں نور نو جنم دیتا آج لوگ آختے ہیں کہ مادلہ نبی نور نہیں فرقہ واریت دی گل نہیں اپنے عقیدے دی گل اما آمنہ فرمان دیا خارجہ منی نور لوگ کہندے ہیں نبی نور نہیں پیجن والا کہندہ قد جاءت من اللہ نور اللہ کہے میں نور پہ جائے تو ماں جمن والی کہے میں نور نو جنم دیتا ہے تو جڑا حجہ بھی نبی دے نور ہونے میں شک کرے وہ دے اپنے ایمان دے پلے کی رہ جاندہ ہے وہ دے اپنے ایمان دے پلے کی رہ جاندہ ہے اما آمنہ فرمان دیا خارجہ منی نور ہر پاس نور نور ہر پاس روشنی روشنی اتنی روشنی کہ میں مکے بے کے او کئی میلاں دور کئی راتاں دا کئی دنوں دا سفر ملک شام دا مکے ہو بے کے ملک شام دے محلات پہ بیکھنی ہاں میں نو سارے سچی دسی آدھے جس جملے دی سمجھ آبے ہاتھ چوکے بولا جے سبحان اللہ اما آمنہ فرمان دیا نے میں مکے بے کے ملک شام دے محلات پہ بیکھنی ہاں میں نو سارے سچی دسی آدھے جدی ماں مکے بے کے ملک شام دے محلات بیک سک دیئے فرمندنا پہ گا کملی والا گنبد خضر جو ساڑھا ملاد بھی بیک سکتا ہے اور ساڑھا ملاد بھی بیک سکتا ہے ایسے باسی عشق بول کے آخدائیں دور دنیا تو اندھیرا ہو گیا دور دنیا تو اندھیرا ہو گیا پھر آ گیا سونا سویرا سینہ ڈلا کے بولو آ گیا سونا سویرا ہو گیا آ گیا انج ہاتھ کھڑے کرو اے سارے جنہوں جنی آمن دی خوشی نہ اظہار کرے خود چیزاں دا اظہار بھی کیتا جاندہ ہے سینٹر والے نہیں بھی ہاتھ جو کرے ہیں تو اسے بھی آ چکو بھائی انج ہاتھ چوکے سینہ ڈلا کے بولو پھر آ گیا سویرا ہو گیا آ گیا یا اللہ جڑا سینہ ڈلا کے پڑے آ گیا سونا سویرا ہو گیا اج رات میں آنکھ لگ جاوے لگ مدینے والے نال جائیں سرکار خواب چی آ جاؤں صبح اٹھ کے لوکاں نہیں آنکھیں راتی آ گیا سویرا آ گیا اچھا ایک منٹ ہاتھ تھکے دینا بھائی اے 3-4 دی چیز آ گئی اچھا جڑا تھک گیا ہے نا ہاتھ چوکے بولا سبحان اللہ ہن میں کچھ نہیں کہندا ہن صحیح سرکار دے عشق وچ فریش ہو کے بولو سبحان اللہ تے ہاتھ چوکے کہنا آ گیا سونا سویرا ہو گیا او ہن او بندہ ہاتھ چوکے
سارے سجے کھبے ویکھیا جی دھیان رکھیا جی بندے دا او بندہ ہاتھ چوک کے پڑے آ گیا سونا سویرا ہو گیا سب تو پہلے اپنے اندر چاتی مار کے ویکھ جے او دے دل وچ سرکار دے ایمان دا سویرا ہے نا پھر چکے گا نہیں ہاتھ چوک کے کہنا آ گیا سونا آ گیا سونا ایمان دا اظہار کرنا شرط ہے تے ہاتھ کھڑا کر کے دسو جدی وجہ تو ایمان ملے جدو او آیا تو اسی کی کہنے آ گیا سونا ایسے واسطے کہنے آ گیا سونا آ گیا آ گیا اے تسی دے میں ہی نہیں کہہ رہی جدو حضور دی ولادت ہو گئی حضور دی پھپھو جان ٹریاں آ گئیاں آ کے فرما دیاں ہونے میں سرکار دے ولادت والے کمرے سے آ گئی کی ویکھنیاں سارے کمرے چ روشنی بڑی ہے جدو دیوے والے ویکھیا دیوا بجھیا ہے جدو کملی والے آقا والے ویکھیا تے مینوں کہنا پہ گیا آ گیا آ گیا ہو گیا آ گیا سونا جدو تیرے میرے کملی والے دی ولادت ہو گئی حضور دی پھپھو جان کنی آنی جڑے ویلے میں ٹری آ گئی آپ کے کنی سرما میں پونا ہے سر میں دانی پان لگئی سر میں دانی حدوں گر گئی غیب سے آواز آئی اے سرما پان دی لوڑ کوئی نہیں سونا سرما پا کے آیا تائیوں کہنے آ گیا ہو گیا آ گیا اے تارک بھائی لنگر بنایا لنگر بنایا میری لنگر کھان والی قوم ہاتھ چکے بولو سبحان اللہ حضور دی پھپھو جان فرما دیا میں ٹری آ گئی میں کہ سرما میں پانا ہے تو سرما پان لگے نا تو سرمے دانی ہاتھوں گر گئی تو ویکھیا سرما پان دی لوڑی کو نہیں سونا سرما پا کے آیا ہے اگے ہو کے کنگھی کرن لگے نا تو ویکھیا کنگھی کرن دی لوڑی کوئی نہیں سونا کنگھی کر کے آیا ہے حضور دی پھپھو جان کے نہیں آنے آخ دیا نے آمینہ غسل میں کروانا ہے یہ تو بچہ پیدا ہی ہوتا ہے اس بچے نے غسل کروائی دا ہے آمینہ ان غسل میں کروانا ہے اگے ہو کے غسل کرواؤں لگے غیب سے آواز آئی وَيُزَكِّيهِمْ اے پاک ہون نہیں آیا بلکہ کل جگ نو پاک کرن آیا اے پاک ہون نہیں آیا کل جگ نو پاک کرن آیا ہے حضرات گرامی ان او بھی وقت آ گیا ہر پاس رولے پہ گئے ہر پاس مبارکاں آج او سونا آ گیا ہے جدیاں تانگا نبی بھی لائی بیٹھے ہوئے سانا آج او سونا آ گیا لو بھئی توجہ میرے بار رکھے اما آمنہ فرماندیاں نے میری سہیلیاں بھی ٹریاں آ گئیاں آ کے کہندیاں نے آمینہ سانو پتہ چلیا تینوں رب نے پتر دیتا ہے تے رولے پہ گئے نے او دے ورگا سونا ہی کوئی نہیں تے سان نبی بھی خان آسی ویک کے دسی ہے او دے ورگا سونا ہے کہ نہیں ہے ان سے علیہ جو ٹریاں قریب آئیاں تے اما آمنہ فرماندیاں نے جاؤ جا کے بیک لو دے ورگا واقعی سونا کوئی نہیں جے او دے ورگا سونا واقعی کوئی نہیں جے حضرات گرامی آخری گال تے میں تقریر ختم کرنے لگا توجہ میرے بار رکھے آجے بول کے آخریاں او دے ورگا سونا ہی کوئی نہیں تے سہیلیاں نے مینا ماریا ایک بول کے کہندی ہے پٹا تے کوجا تے کالا بھی ہوئے نا تے ماں کہندی ہے دے ورگا سونا ہی کوئی نہیں پتر کوجا بھی ہوئے ماں کہندی میرا چان ورگا ہے تے آمینہ اسی تے ویک کے دے سانگے کڈا کو سونا ہے اما آمنہ فرما دیا میں کڑا خود کہنیاں جاؤ جڑا ویک دو انہوں میں کہنا پہندے دے ورگا ہے ہی کوئی نہیں دنیا تے آیا کوئی تیری نہ مثال دا لب کے لے آما کتھوں سونا تیرے
نال دا اما آمنہ فرما دیا جاؤ جا کے بیک لو بھئی آخری گالو کرن لگا سیلیاں ٹوڑیاں گئیاں نا سرکار کمبل دے اندر رہے سیلیاں نے انج کر کے کمبل چکیا سرکار دے متھے مبارک جو نور دی لاٹ نکلی ہے تو بیک کہہ دیا واقعی یہ دے ورگا سونا کوئی نہیں پیر میر علی شاہ صاحب قدم اٹھائی آخری شہر پڑھ کے تقریر ختم کرنے لگا مانگ تو پیر میر علی شاہ صاحب فرما دے نہیں اس صورت نو میں جانا کھائے اس صورت نو جدے دل دی جاؤنے آخری باری آنکھیں اس صورت نو میں جانا کھائے اس صورت پیر میرے علی شاہ صاحب کلام پتہ کدوں لکھیا سی جدوں خواب سرکار دی زیارت ہوئی سی سرکار نو ویکھیا سی ادوں اے کلام لکھیا سی انہاں ویکھ کے لکھیا تسی اج پڑھو ہو سکتا ہے اس کلام دی برکت نہ سانو بھی سننے زیادت نصیب ہو جائے آخری باری بات دے مطابق انج ہاتھ کھڑا کرو آخری باری سارا مجمع آخر تک سارے ہاتھ چوکے آنکھو اس صورت نو میں جانا کھائے اس صورت میں جانا کھا کے جانے جہانا جانا کھا کے جانے جہانا کھا سچیا کھا کے رب دی میں شانہ کھا جس شان تو شانہ سب بڑھیا سبحان اللہ سبحان اللہ بس اے میرے کملی والے آقا دی شان تے حسن ہے میرے کملی والے آقا ساریاں تے رحمت چھٹے کرتے آئے ساریاں تے کرم نوازیاں کرتے آئے بس اے ہی دعا کرانگے اللہ تعالیٰ سانو اس میلاد دا صدقہ سرکار دی سیرت طیبات عمل کرن دی توفیق عطا فرمائے کملی والے آقا جو دسے ہوئے طریقے تے چلنے دی توفیق عطا فرمائے جو سنیا سنایا اللہ اپنی بارگاہ قبول منظور فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین